السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ تہانوں میں اوتھے یو کے وچ دکھانی ہونی آں کہ بڑا وی ٹھنڈی ٹھنڈی صبح تے بارش ہو رہی اے تے بدل ہوئے نیں تے ٹھنڈ اے تے ٹوپیاں پا لو تے جیکٹاں پا لو، سویٹر پا لو تے ایتھے دی گرم گرم جیہڑی نا صبح دیکھ لوو کہ جیہڑا اٹھے تے اسی تھوڑا دیر دے نال ہی آں، ناشتے توں بعد میں باہر نکلی آں تے خاصا جیہڑا نا موسم یو کے دے مقابلے چ گرم اے۔ تے بہرحال عظمیٰ نے وی پچھیا سی کہ باجی، کیسا موسم ایتھے دا؟ تے میں فیر اوہناں نوں دسیا کہ بھئی ایتھے موسم جیہڑا وے پاکستان نال ملدا جلدا اے، گرم ملک اے تے ایتھے فیر جیہڑا اس طرح ہی گرمی ہوندی اے۔ تے باقی تہاڈے تسی سارے کمنٹ کردے او تے اوہدا وی بہت بہت شکریہ۔ تسی قطر ٹور وچ میرے نال نال او تے میں تہاڈا بہت شکریہ ادا کرنی آں کہ تسی بڑے دیکھ رہے او اور کمنٹ وی کر رہے او۔ اور ریما جی دا سپیشل thanks کہ بھئی اوہ بڑا دیکھدے نیں اور نال نال بڑی سنجیدگی دے نال مینوں کمنٹ وی کر رہے نیں۔ گرمی دا عالم تسی دیکھ لوو کہ ایتھے کچن وچ وی اے سی لگیا ہویا وے، باقی جگہ تے اے سی لگنے ہی لگنے نیں، کچن وچ وی اے سی اے۔ تے کلیننگ دا کم جاری اے، نال نال صفائی ہو رہی اے تے نال نال جیہڑا نا، کی کہندے نیں، اسی اپنا چھوٹے چھوٹے کم کاج نپٹا رہے آں، کیونکہ اسی شام نوں اج انوائٹڈ آں اک جگہ، اس توں کھانا پکان دا کم تے ساڈا ہونا نہیں اے۔ تے اس توں بس اسی کلیننگ وغیرہ کر کے تے اپنا تیاری کرنی اے جان دی۔ تے بھئی ہن اسی تیاری کرنے آں، نال نال تہانوں اسی شامل رکھاں گے۔ سوق واقف حسن گئے، بڑے زبردست اوتھوں انار ملے سانوں۔ بہت اچھا بازار اے، تسی دیکھیا ہوئے گا ویڈیوز وچ۔ اور اوتھوں اسی انار لے کے آئے، بہت مٹھے نکلے نیں۔ اور نا ایہہ سعودی عرب دے، جو اوتھے لکھیا سی کہ سعودی عرب دے انار نیں۔ تے اسی کچھ پہلے کھا چکے آں، باقی آہ بچے ہوئے اج چھل رہے آں، لیکن بہت مٹھے انار نکلے نیں۔ گرمی لگدی اے۔ تے کل اسی مال گئے رات نوں، تے ایتھے ہلے کافی ساڈا سارا کھلارا پیا، سامان چکنا وے۔ اسی ایہہ ٹی سیٹ لے کے آئے، بڑا ہی چنگا لگیا سانوں۔ تے اسی فیر اوتھوں ایہہ خریداری کر لئی اس ٹی سیٹ دی۔ اینا زبردست لگ رہیا، دل کردا پیا فوراً ہی ایہدے وچ اسی چاہ پا کے نا تے پی لئیے۔ بڑا ہی پیارا ٹی سیٹ لے کے آئے آں۔ ہن ایہنوں اسی اس باکس توں کڈھاں گے تے رکھاں گے کتے، سیٹ کراں گے۔ ایہہ اسی اس دن جیہڑے میلے وچ گئے ساں تے میلے وچوں لے کے آئے جیولری باکس۔ جیولری باکس بنیا ہویا وے بہت ہی پیارا، اینا خوبصورت کلر سن ایہدے، اینے اچھے سن نا کہ بہت ہی پیارا۔ ایہہ دیکھو، تے لیکن اسی ایز اے جیولری باکس ایہنوں ہلے یوز نہیں کیتا، اسی انٹرنس اتے رکھ دتا وے تاکہ ایتھے ذرا ڈیکوریشن ہلے رہوے، فیر اسی ایہنوں اپر وی سیٹ کر لواں گے۔ ایہہ گلاب لے کے آئے سن ایہناں دے پڑوسی جیہڑے میرے واسطے اک بوکے، میں تہانوں، تے اوہ سک گئے سن تے میں ایہدے وچ کٹ کے رکھ دتے۔ میں کہیا سوہنے لگن گے، خوشبو آئے گی۔ ایہہ پہلے دے ایہناں دے پئے سن جیہڑا خوشبو واسطے رکھیا اے۔ تے ایہہ پتیاں، پھل، ایہہ ڈوڈیاں جیہڑیاں میں کٹ کے خشک رکھ دتیاں تے نال ایہہ والے وی کٹ کے رکھ دتے کہ وی سوہنی گھنی شوشا ہوئے گی، سجاوٹ ہو جائے گی نا تے سوہنا لگے گا۔ تے آندے جاندے خوبصورتی وی اے تے نال نال سجاوٹ وی ہو گئی اے۔ Assalamu alaikum. How are you guys? Today, a few days ago, my dad got this giant, enormous coconut water with a lot of water inside. Coconut water ہے یہ یار۔ میں اور مصطفیٰ آج کوکونٹ واٹر پینے لگے، فریش کوکونٹ واٹر، ہے نا؟ ہم دونوں کو بہت شوق تھا اور ہم نے منگوایا، مصطفیٰ کے پاپا نے لا کے دیا ہے نا۔ تو مصطفیٰ، اب اس کو ہم ٹرائی کرتے ہیں کہ کیسے، اس کو اوپن کیسے کریں گے؟ مجھے تو پتا نہیں ہے کیسے کریں گے۔ You see this part? We basically tried to rip it, well, I can't do it because my hands are really wet. Let me try one more time. آپ کے ہینڈ ویٹ ہے؟ ہاں۔ چلو، اس کو ذرا صحیح کریں۔ طاقت لگانی پڑتی ہے، کھانا کھاؤ تو پھر طاقت لگتی ہے۔ لو۔ And now we got that open with the sticker I took out. او، اسٹیکر تو اتار لیا بھائی، اسٹیکر اتار لیا، اب آگے کیا کرنا ہے؟ So we're now gonna try, like, open this. Like, we're gonna open this somehow. تو اس کو کہاں ڈالیں گے؟ یہ کیپ بھی تو اترے گی۔ So we're going to put the straw یہ مجھے لگتا ہے یہ اترے گا اس کا، یہ جو ہے نا، اس کو نکالیں گے۔ نہیں، we're not supposed to take it off. اس کور کو اب ہم سیزر سے کاٹیں گے۔ Yeah, we're gonna cut it 'cause I've already got the straw. بھائی، ہم بھی فرسٹ ٹائم کر رہے ہیں نا، ہمیں پتا نہیں ہے نا۔ This is our first time trying coconut water. Oh, I can see the coconut. کھولو اس کو، اس کو کھولو، اوپن کرو ایسے۔ یس، یہ بھی اندر سے نکل آیا کوکونٹ واٹر۔ اب ہم اس کو ایسے، یہ انہوں نے دیا ہے، ایک اس کا Yeah, we need to, like, ڈھکن ہے۔ اب ہم اس کو کھولیں گے۔ چلو بھئی، تاریخی جدوجہد کے بعد ہم نے یہ کھولنے میں کامیاب ہو گئے۔ ہو سکتا ہے اسیں ٹھیک، ہاں، ہو سکتا ہے ہم نے صحیح نہ کھولا ہو، لیکن چلو، ہم نے اسٹرا ڈال لیا اندر۔ اب مصطفیٰ ٹیسٹ کریں گے۔ دونوں ہاتھوں سے پکڑو مصطفیٰ، بہت ہیوی ہے یہ۔ The inside looks weird. چلو، پی کے دیکھو، پی کے دیکھو۔ پیو۔ سپ لو۔ I don't want it. نہیں؟ آئے اللہ، مصطفیٰ تے کہندا not good. Mustafa نوں تے اینا کو بھیڑا لگیا اے، اوہنوں شکر اے الٹی نہیں آ گئی۔ ٹھہرو، ٹھہرو، میں دیکھتی ہوں۔ اچھا، بیٹھو میرے ساتھ۔ اوئے ہوئے مصطفیٰ، اتنا مزے کا یہ تو۔ نہیں، اب مجھے، I can definitely not like that coconut water. Mustafa نوں تے ذرا چنگا نہیں لگیا۔ مصطفیٰ کہندا وی نوی مینوں نہیں چنگا لگیا، پر میں بڑی فرمائش کر کے منگوایا سی، کیونکہ اسیں اکثر دیکھدے آں کہ خاص کر اسپیشلی انڈینز، نیپال دے رہن والے ایہہ لوک اے، دیکھو تے بڑا فریش کوکونٹ واٹر پیندے نیں۔ اسیں جیہڑا لیندے آں کوکونٹ جیہڑا، جیہدے وچ پانی کڈھدے آں، پکا اوہنوں کہہ لو ناریل جیہڑا، لیکن ایہہ کچا ناریل ہوندا اے، ایہدے پانی the taste we بہت زبردست اے۔ وی مینوں تے بہت ہی چنگا لگیا وے، فرسٹ ٹائم زندگی چ پیتا وے تے مینوں بہت چنگا لگیا وے کہ ایہدا ٹیسٹ بہت اچھا وے۔ تے ایہہ بنایا تے میں تے وی سپ لے لے کے، اوئے ہوئے ہوئے، مزیدار، مزو مزو، ٹھنڈو ٹھنڈو تے مزو مزو۔ تے چلو وی بہت مزیدار اے۔ اسیں ایہدا لطف اٹھانے آں۔ تہاڈے سامنے اسیں ایہنوں اوپن کیتا تے پتہ نہیں کس طرح کیتا۔ اگر صحیح کسے نوں طریقہ آندا ہوئے گا تاں ساڈے ہتھ ہسے گا کہ وی ایہناں نے کس طرح اوپن کیتا۔ بہرحال اسیں کامیاب ہو گئے آں تے بہت ہی مزیدار اے۔ محسن اور ہما، ایہناں نے اج سانوں کھانے تے انوائٹ کیتا، بہت محبت دے نال، بہت پیار دے نال، تے اسیں وی اس محبت دا جواب فیر محبت نال دتا، اوہناں دی دعوت قبول کر لئی تے اسیں اوہناں دے گھر پہنچ گئے۔ اپنی روایات نوں برقرار رکھیا ہویا وے۔ کوئی کسے وی ملک چ جا کے بس جاوے، کتے وی چلے جاؤ دنیا چ، لیکن اپنی روایات نوں، اپنے رہن سہن نوں، اپنی چیزاں نوں زندہ رکھنا، ایہہ وی اج دے زمانے چ بہت وڈا فن اے کہ تسیں اینی زندگی دی مصروفیت وچ ٹائم کڈھنا دوسرے واسطے، اوہنوں اپنے گھر بلانا اور اوہدے اہتمام کرنا، ایہہ بہت مشکل کم اے۔ لیکن اسیں اوہناں دی محبت دے اگے مجبور ہو گئے کہ اوہناں نے سانوں انوائٹ کیتا اور ہما نے تے بہت ہی زیادہ جیہڑا نا محنت کیتی۔ چمچماندا ٹیبل تہانوں وی نظر آ رہیا وے۔ اینی خوبصورت ڈیکوریشن کیتی کہ میرا دل ہی نہیں کر رہیا سی کہ اسیں ایہنوں بیٹھ کے کھانا کھائیے تے ایہنوں خراب کریے۔ زبردست قسم دے چمچے کڑچھے پئے نیں، دعوت دی تیاری نظر آ رہی اے۔ خوبصورت پینٹنگز تہانوں نظر آن گیاں، پرندے وی اڈدے ہوئے نظر آن گے۔ ہما نوں گھر دی ڈیکوریشن دا بڑا شوق اے تے اوہدے نظر آ رہیا، اور اسپیشلی سامنے دیوار تے جیہڑا مرر لگوایا اس نے، بہت ہی خوبصورت لک دے رہیا سی، بہت ہی پیارا لگ رہیا سی۔ اوہدے نال بالکل اک نا کہندے نیں چار چند لگ گئے تے اوہ لک نظر آ رہیا سی گھر دا۔ ایتھے وی تہانوں پینٹنگز نظر آن گیاں تے نال نال تہانوں ولاگر وی نظر آ رہی اے کہ جیہنے ولاگنگ کرنی اے تہاڈے واسطے کہ وی اسیں کتھے گئے ساں، سب کجھ تہانوں دکھانا ہوندا وے۔ کھانا لگن توں پہلے میری کوشش اے کہ جلدی جلدی میں گھما کے تہانوں دکھا دیواں تھوڑا جیہا گھر دا، تاکہ فیر اسیں بیٹھ کے کھانا کھانا وے۔ کچن چ میں پہنچ چکی آں تے وی اینا زبردست خوشبو پئی آندی اے نا کہ بس ہن دل کردا جلدی نال کھانا لگ جاوے تے اسیں بیٹھ کے کھائیے۔ کھانا ٹیبل تے آ چکیا وے، زبردست کھانا تیار اے۔ چپلی کباب، بریانی، محسن نے اپنے ہتھاں نال پکایا ہویا بکرے دا گوشت تے نال چرغا، زبردست ڈیکوریشن، کینڈل لائٹ ڈنر، تے ہور کی چاہیدا بندے نوں؟ کھانا کھا کے جی اسیں ہو گئے آں فارغ تے میں بچیاں نوں لے کے آ گئی آں روم وچ، اور بچیاں نے دیکھو بھئی کس قدر کھلونے سارے پاسے کھلار دتے نیں، ایہہ کمرے دا کر دتا حشر۔ یحییٰ صاحب بیٹھے نیں بئی بڑے مزے نال گڈی وچ مصروف ہو کے، "آجا میری گاڑی میں بیٹھ جا، آجا میری گاڑی میں بیٹھ جا۔" تے مینوں لگدا اے ایہہ ایہی سوچ رہیا کہ آجا میری گاڑی میں بیٹھ جا۔ تے بچے گیمز کھیل رہے نیں اور میں اوہناں دی نگرانی تے بیٹھی ہاں ٹیچر بن کے، کیونکہ کسے نے لڑائی لڑوئی نہیں کرنی اے۔ تے کھانے توں بعد روایتی مٹھا آ گیا وے۔ تے اوہ ہن میں مٹھے توں لطف اندوز ہوواں گی۔ کوئی وی دعوت کمپلیٹ ہی نہیں ہوندی اودوں تک، جد تک مٹھا نہ اوہدے وچ ہووے۔ نال آ گیا وڈا سارا چاہ دا کپ۔ میں تاں لطف اندوز ہونی آں۔ اک دفعہ فیر محسن اور ہما دا شکریہ ادا کرنی آں۔ اللہ حافظ۔